تے اج جیہڑا نا مینوں بڑی جلدی ہون ڈئی، میں کہیا جلدی جلدی جاواں اپنے گھر چکر لا کے میں۔ اوہدی وجہ ہے کہ میرا ماشاءاللہ جی اج شکر الحمدللہ جی کچن میرا بننا شروع ہو گیا وا۔ تے کافی میرے بھین بھراواں نے کمنٹس کیتے سی کہ نا تسی فیر دھپے مطلب کہ چلھا بنا رہے ہو تے سانوں گرمیاں چ گرمی لگے گی، سردیاں سردی لگے گی، تے فیر تسی نا وی اک کچن تیار کرو اندر باہر جیہڑا مطلب چھاں تے ہو جاوے، تے تاکہ تسی فیر گرمیاں سردیاں تہانوں نا سکون ہووے۔ تے میری بہت ہی پیاری آپی نے سپیشل کہیا کہ نا وی تسی نا مقدس نوں کچن بنا کے دینا وا، تے اوہناں دی فرمائش تے جی ماشاءاللہ ساڈا کچن بن رہیا وا۔ ہاں جی۔ شکر الحمدللہ پاک دا لکھ لکھ شکر ادا کردے کہ ماشاءاللہ گھر ساڈا نا ساڈا بہت پیارا بنیا، خوبصورت بنیا، بھین بھراواں دیاں دعاواں دے نال۔ اور کیونکہ ایتھے آن کے نا مینوں بڑا سکون ملدا، خوشی ملدی بہت زیادہ، میری خوشی دی انتہا نہیں ہیگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ ماشاءاللہ جی، عید دا تیسرا دن، سب میری یوٹیوب فیملی نوں مبارک ہے بہت بہت۔ اللہ پاک ہمیشہ خوشیاں دے، صحت تندرستی دے اور لمبی زندگی عطا فرمائے اور اللہ پاک سب تے راضی ہوئے، آمین۔ روہ دا موسم آ گیا، نیبو پودینہ پا کے زبردست جی روہ تیار ہو جائے ہے۔ لو جی، گرمی شروع ہو گئی تے روہ وی لوکاں نے پینی شروع کر دتی ہے۔ الحمدللہ جی، ناشتہ وغیرہ وی کر لیا تے ماشاءاللہ جی اج ساڈے مستری نے وی آنا وا تے نالے میں کہیا جیہڑے برتن نا کافی ہو گئے سی، ہن برتن جیہڑے دھونے شروع کر لیندے آں۔ تے پانی میں کہیا بالٹی لایا ہے ایداں دا وا، ایہہ یوز کر کے نا صابن توں بعد صاف پانی جیہڑا وا ایہدے وچ کڈھ کے تے برتن دھو کے تے رکھ دیندے آں۔ ساڈی ایہی سی کہ اسی نا عیدوں پہلے گھر لئیے اپنے، تے باقی جو وی اللہ تعالیٰ بہتر کردا ساڈے واسطے، تے شکر الحمدللہ۔ تے اللہ پاک انشاءاللہ ہو سکدا اس توں وی اچھا اللہ پاک نے ساڈے واسطے سوچیا ہووے۔ السلام علیکم ممی۔ وعلیکم السلام۔ کی پا رہے ہو؟ دوائی؟ ہاں، دوائی پا رہے ہاں۔ کی اکھاں چ کی، اکھاں نوں کی ہویا؟ آپریشن ہویا ہے نا، تے آپریشن تاں ہویا ہویا، تے ہن کی؟ تے اوہ نا خارش ہوندی سی؟ ہاں، خارش ہوندی ہے، تے نالے وچ اک گھٹا مٹی ہوندا سی۔ اچھا، گھٹا مٹی پیا سی، یعنی کہ ڈسٹ وغیرہ، مٹی ایہہ پے گئی۔ ہاں، چلو۔ دوائی لے، انہاں آکھیا وی گھٹی رکھیا کرو۔ دوائی پائی رکھیا ہے۔ ہاں۔ ختم ہو گئی کہ ہیگی؟ ہے ہلے۔ اچھا، چلو۔ میں چلیا ذرا ادھر مکان والے ہیں، مستری آ کے لگے لگے ہونے۔ ہاں جی۔ ٹھیک ہے، تے میں وی چلیا واں۔ کوئی کم شم ہے دس دے، فیر میں لیٹ آنا ادھروں۔ بلب لے؟ ہاں، بلب میں لے آیا۔ ٹھیک۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، اج اسی کم شروع کر لیا تے پردے اسی جی ہن کرن لگے آں، کیونکہ فرنٹ والا پردہ ساڈا ہو گیا، سائیڈاں والا پردے رہ گئے نیں، انہاں تے ہن اٹاں چڑھا رہے آں، اٹاں چڑھا کے فیر جی انشاءاللہ پردیاں دی چنائی کراں گے۔ لاتا، تیل لاتا، اے ہن۔ تیل لگ گیا گیٹ نوں؟ ہاں، تیل لاتا۔ میں نا ریلا ہو گیا ہونا۔ ہیں؟ ریلا ہو گیا۔ ریلا ہو گیا ہن۔ ہن پہلے سیڑھی آپاں پلستر کرنی ہے۔ سیڑھی، ہاں جی۔ سیڑھی، چلو صحیح ہے، سیڑھی پلستر کر کے پردے بعد چ کراں گے، ہاں جی، کیونکہ ہاں جی، اتھے سیڑھی کر کے نا فیر آہ کندھاں جیہڑیاں وی پلستر ہو جانیاں، آہ وی ہو جانیاں مورھے۔ آہ فرش وی اکو جیہا کرنا، ہاں جی، صحن آہ جیہڑا۔ ہاں جی۔ ایہدے تے نا تاریخ وی انہاں پائی آ، ایہدی گارنٹی ہیگی۔ آہ ویکھو نا، سائن وی کیتے آ، تاریخ وی پائی آ، تے ایہہ بلب بلب اپنا سڑ گیا نا، تے ایہہ آپاں بدل لینا۔ ڈبہ ایتھے کتے رکھ لا سائیڈ تے۔ ہاں، ایتھے ہی رکھ دے۔ امی جی، آہ دیکھو بیر اجے کھا رہے نیں، ماشاءاللہ کنے مزیدار بیر اجے، اسی وی کھادے۔ الحمدللہ جی، برتن جیہڑے میں دھو لئے آ تے ہن ایہنوں ادھر ٹب وچ رکھ دینی۔ تن تن چار چار پانی چ کڈھنا پوندا، کیونکہ صابن دی لیس جیہی آ، اوہ ختم نہیں ہوندی۔ ہاں، فیر اوہ بالٹی ساڈی پانی آ جاندا ہے، بالٹی فیر چک کے اسی باہر سڑک تے گرا دینے آں تاکہ جیہڑا ہے نا سڑک تے اک مٹی بیٹھ جاندی ہے۔ چھڑکا دتا سی، میں کہیا مٹی مٹی تے چھڑکایا؟ ادھر چھڑکا دتا نا، تاکہ جدوں فیر ہنیری ہوندی نا، ہوا چلدی، مٹی اڈ کے ادھر نہ آوے۔ ہاں، ایہہ برتن دھون والا پانی جیہڑا جی باقی دھوتے جاندے نا، اوہ پانی اسی ادھر چھڑکا دینے آں۔ تھوڑا بہت جیہڑا پانی گردا ہے نا جی، اسی اوہ باہر کڈھ دینے آں تاکہ جیہڑا نا جگہ صاف رہوے۔ ہویا تاں تھلوں کچا ہویا، لیکن ایہہ کہ صفائی سفوئی کرن نال نا سوہنا لگن لگ جاندا۔ تے اج جیہڑا نا مینوں بڑی جلدی ہون ڈئی، میں کہیا جلدی جلدی جاواں اپنے گھر چکر لا کے میں۔ اوہدی وجہ ہے کہ میرا ماشاءاللہ جی اج شکر الحمدللہ جی کچن میرا بننا شروع ہو گیا وا۔ تے کافی میرے بھین بھراواں نے کمنٹس کیتے سی کہ نا تسیں فیر دھپے مطلب کہ چلھا بنا رہے او تے سانوں گرمیاں چ گرمی لگے گی، سردیاں سردی لگے گی، تے فیر تسیں نا وی اک کچن تیار کرو اندر باہر جیہڑا مطلب چھاں تے ہو جاوے تے تاکہ تسیں فیر گرمیاں سردیاں تہانوں نا سکون ہووے۔ ایہہ میری بہت ہی پیاری آپی نیں تے اوہناں نے نا سپیشل کہیا کہ نا وی تسیں نا مقدس نوں کچن بنا کے دینا وا۔ تے اوہناں دی فرمائش تے جی ماشاءاللہ ساڈا کچن بن رہیا وا۔ اور شکر الحمدللہ، اللہ پاک میری آپی نوں ہمیشہ خوشیاں دے، صحت تندرستی دے اور لمبی زندگی عطا فرمائے۔ اللہ پاک اپنے گھر چ شاد و آباد رکھے۔ آمین ثم آمین۔ اس توں علاوہ جی ہن جی اسیں چلدے آں، جا کے یوٹیوب فیملی نال وی شیئر کردے آں کچن بن رہیا، کیونکہ میں اک واری گیا سی مکان تے، تے مقدس نے فون کر کے مینوں بلا لیا۔ جنت نوں؟ ہاں جی۔ ہاں، جنت نوں لے لا۔ ٹھیک، میں لے۔ کہندی کہ مینوں جی تسیں لے کے چلو، کچن دکھاؤ۔ میں کہیا جی بسم اللہ۔ جنت جیہڑی، جنت جی ماشاءاللہ ستی پئی سی تے خوب ستی سی، اٹھ گئی۔ ہاں جی، چلیے۔ کپڑے تاں فیر جنت نوں کل والے پوا لئے، اپنے وی اوہی پا لئے۔ سانوں نا ایہہ کل بہت پسند آئے سی، اس کر کے اسیں لاہ کے رکھ تے سیگے۔ اج فیر میں پا لئے، میں کہیا اج فیر ایہی سوٹ پاؤنا۔ اچھا۔ ہاں جی۔ چلو فیر ہن چلیے مکان تے، تیرا کچن تے بن رہیا ہیگا۔ ٹھیک۔ سلیپاں سلوپاں اتے رکھ رہیا سی میں جدوں گیا سی۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ ہاں۔ میں نا بیبی باتھ وغیرہ وی لینا، میں کہ ایہناں نوں فریش کر دوں، گرمی اے نا۔ اچھا، نواؤنا وی آ؟ ہاں جی۔ چلو۔ تسیں کنڈی لا لو باہر، اج دھپ بڑی تیز اے مقدس، ہیں۔ تسیں فیر گھرے بیٹھو، تہانوں شام لے چلاں گا، ہیں۔ ٹھیک، آ جا، آ جا مقدس، ٹائم کوئی نہیں۔ کنڈی لا لو تسیں، فیر اسیں آؤنے آں، کیونکہ دھپ باہر بڑی تیز اے۔ چلو جی۔ مقدس دی جیہڑی خواہش، دیرینہ خواہش کچن والی، اوہ اللہ نے پوری کر دتی اے۔ الحمدللہ۔ کیوں امی؟ تہاڈی خواہش وی اللہ نے پوری کر دتی، الماری تہاڈی وی بن جانی اے۔ ٹھیک اے۔ فیر امی ماشاءاللہ سوہنے سوہنے آڑے کپڑے آ نا، اوہدے وچ الماری دے ٹنگیا کریو، صحیح اے؟ میں تہاڈے استری کر کے ٹنگ دیا کرنے، تسیں چک کے پا جیہڑا دل کیتا الماری چوں کڈھیا تے پا لیا۔ دو، اک، دو، اک، دو کردے کردے چک کے تے پا لیا۔ ہاں جی، کداں ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، بہت۔ ایہہ جی مقدس the kitchen بن گیا۔ ایتھے، اوتھے چلھا لگ جائے گا تیرا۔ آ ایتھے برتن دھون والا کڑاہی آ، کی کہندے اوہنوں؟ برتن دھون والا کڑاہی آ، بٹھل، کی کہندے اوہنوں؟ سنک۔ سنک، ہاں، اوہ لگ جائے گا۔ ایتھے سنک ہویا نا، برتن دھون۔ آ ایتھے جناب، اوتھوں روٹی پکائی، ایتھے رکھ دتی تے کھا لئی۔ ہیں؟ کداں دا؟ خوش ہیں ہن توں، مینوں ایہہ دس۔ الحمدللہ، بہت خوش ہاں۔ کنی؟ خوشی دی انتہا ہے۔ اچھا۔ توں کہندی سی کہ کدی تاں میرا کچن ہوئے گا اس طرح دا۔ لوکاں دا دیکھدی سی تے۔ لکھ لکھ شکر ادا کردی ہاں۔ ہاں، اللہ پاک جیہڑا اے نا، اللہ دے گھر دیر اے، اندھیر نہیں۔ اوہ بڑا رب رحیم اے، کریم اے۔ اللہ ہر نوں دیوے، اللہ ہر نوں دیوے، چاہے دشمن اے، چاہے سجن اے، اللہ پاک ہر نوں دیوے۔ انشاءاللہ۔ آمین ثم آمین۔ اس توں علاوہ آہ دیکھ، آہ امی دی الماری اے۔ ایہہ ایتھے امی دی الماری بن جائے گی، جیہڑی امی کہندے سی کہ ہاں۔ اچھا، اودھر امی دی الماری ہو گئی، آہ تیری الماری ہو گئی۔ ایہہ جتھے اٹاں لگیاں نا، ایتھے تیری الماری بن جانی۔ ایہہ فی الحال لگ تاں رہی اے چھوٹی، جدوں بنو گی اس توں بعد۔ ایہہ چھوٹی نہیں ہیگی، بڑی وڈی اے۔ اچھا۔ ہاں، ایہہ تینوں اودوں جگہ نہیں لگدی سی کہ جگہ چھوٹی جیہی اے، پر جدوں بنی ماشاءاللہ بڑی۔ ہاں، ایداں ہی ہوندا۔ تے شکر الحمدللہ پاک دا لکھ لکھ شکر ادا کردے کہ ماشاءاللہ گھر ساڈا نا بہت پیارا بنیا، خوبصورت بنیا، بھین بھراواں دیاں دعاواں دے نال۔ اور کیونکہ ایتھے آن کے نا مینوں بڑا سکون ملدا، خوشی ملدی بہت زیادہ، میری خوشی دی انتہا نہیں ہیگی۔ تے ہن جی چلدے آں واپس گھر، تے گھر جا کے کوئی چھوٹا موٹا جیہڑا کم اوہ کردے آں، نال جنت نوں کوئی کھانا شانا کھلاندے آں۔ تے جنت نوں میں ایتھے برش وی نال کیتا وا۔ جنت نے نہا لیا؟ نوایا ایہنوں؟ ہاں جی۔ گڈ ہو۔ چیخدی دیکھ گلہری۔ او گلہری بندہ بن گیا، گلہری۔ پہلے رون لگ گئی، میں کہیا نہیں کوئی گل نہیں، پانی اے، پانی اے، فیر چپ کر گئی۔ اچھا۔ نہیں، اس کو نہیں اتارنا، یہ پیارا لگ رہا ہے۔ میں ہن دوائی جا کے لے آواں اپنی، ہیں؟ ٹھیک۔ اپنی دوائی لے آواں تاکہ طبیعت کوئی بہتر ہو جاوے۔ انشاءاللہ۔ ہاں جی۔ ٹھیک اے؟ ہاں جی، ٹھیک۔ تسیں ہن انجوائے، صفائی سفائی کرو، ہیں؟ ہاں جی۔ جھاڑو شاڑو، فیر اونی دیر میں دوائی جا کے لے آؤنا۔ ٹھیک۔ اوکے ہو گیا؟ اوکے ہو گیا۔ السلام علیکم۔ ہاں جی امی، کی حال اے؟ ٹھیک اے، اللہ دا شکر۔ صفائی کر لئی مقدس؟ ہور، الحمدللہ۔ واہ، پانی چھڑک کے کیتا، گڈ ہو گیا۔ آہ دوائی رکھ میری پر، آہ پرے دوائی رکھ۔ چلو، ہن میں چلیا اودھر کم تے۔ دوائی کھانی نہیں؟ نہیں، میں لے لئی اے۔ میں اوتھے لے لئی سی پانی گلاس۔ سانوں چھڈ آ۔ کدھر چھڈ آواں؟ بشرا لے تے۔ امی کہندے بس بشرا نا مینوں ہن دن دے وچ ہو کے تے میں آ جاؤں گی واپس۔ میں آؤنا، فیر چلدے آں، ہاں، میں اودھر چکر لائی آواں اودھروں۔ چلو بھلے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، واش روم جی پلستر ہو گیا۔ تے آ بنیرا استاد جی بعد ہی کڈھنا تاراں توراں لا۔ ٹک لگ کے تے فیر ایہہ نکلے گا۔ فیر سوہنا لگنا اے۔ ہاں، ہن ایہہ والا کرن لگے ہو؟ ہاں جی، ایہہ کرن لگے ہاں۔ پلستر۔ صحیح۔ اوہ روشن دان دی وی تار کرنی اے نا؟ روشن دان دی وی تار نال ہی لا دینی ہن آپاں۔ ہاں، گڈ ہو گیا۔ سیڑھی نوں آپاں پانی کداں لانا اے کہ تر ہو جائے؟ کیونکہ ایہہ تاں سکی اے، پلستر ہونی نہیں ہیگی۔ ہیں؟ آہ سکی اے نا سیڑھی۔ ہوگی۔ اج پانی لا دینا نا۔ نہیں، کداں اتوں بیٹھ؟ اُتے وی پانی لا دینا سیڑھیاں دے۔ پیپ لا کے۔ جیہڑی نا تھلے آ جانی آ۔ تے ایہنوں وی پانی لاؤنے آں ہن۔ آہ دیکھ نا، کوئی نمی ماڑی موٹی نا، ہن کوئی پھڑی کھڑی آ ایہہ۔ اوہ نا سیڑھی جیہڑی ہن کندھ جیہڑی کیتی آ، تھوڑی سکی جیہی سیگی۔ ہاں۔ چس نہیں آئی جداں نکلنی چاہیدی سی۔ ہاں۔ کیونکہ اینے دناں بعد پانی لگن لگا۔ ہاں۔ تے ایہہ ہن جیہڑا اک دو واری ہور پانی لاواں گے اُتے، ایہدے لاواں گے پانی۔ ہاں۔ تے فیر ترائی پھڑ جاؤ گی ایہہ سویر تیکر، اللہ خیر شکر۔ چلو، اللہ خیر کرے۔ پہلا سٹیپ ہے۔ اٹاں جی الحمدللہ اسی اُتے سٹ لئیاں، جیہڑے ایتھے اسی پردے کرنے آں۔ تے ہن میں مستری نوں پچھیا تاں ہیگا کہ استاد جی، کہ ایہہ جیہڑی اٹاں دے نال اپنے پردے پورے ہو جان گے؟ جنا کو ہویا نا، اس توں فٹ 1.5 فٹ پردہ جیہڑے سائیڈاں والے اچے جانے ہیگے۔ تے کہندے تاں ہیگے کہ جی پردے ایہناں اٹاں نال ہو جان گے، کہندے نہ ہوئے تاں فیر ہور منگانیاں پے جانیاں۔ مڑ کے نہ لائیں، بجلی والیاں نال نہ لائیں، کسے چھڑے نال لانی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، امی جان تے مقدس تے جنت گل وی آ رہے۔ واش روم وی ساڈا باہروں پلستر ہو گیا۔ امی کہندے میں دیکھنا، جا کے دیکھ آؤنے، کیونکہ سارا دن جیہڑا امی آئے نہیں ہیگے۔ اس طرح جی ماشاءاللہ کچھ باہروں گھر لگ رہیا، پردے، گیٹ، واش روم۔ ہاں جی، ساڈے وی چھٹی the time ہو گیا، اسی وی بند کرن لگے آں کم نوں۔ 6 وج گئے، اج کم تھوڑا لیٹ ہو گیا۔ واش روم جیہڑا ہے نا، اوہ پلستر کرنا سی، کر کے چھڈیے فیر کل نوں۔ کل نوں انشاءاللہ تعالیٰ جیہڑا نا برآمدے دا تے پردے ایہہ پلستر کرنے شروع کر دیاں گے۔ ہاں جی امی جان۔ ہاں، دیکھ لو ہن تسی، واش روم پلستر ہویا پیا۔ جاؤ نی جی ویکھو۔ امی کہندی چل نی ویکھیے۔ چل نی توں وی میرے نال چل۔ میں وی تہاڈے نال چلدی ہاں۔ چلو اللہ تہاڈی زندگی کرے۔ ویکھ کے کہندی، میرا پاپا اوہ، دادا، میرا پاپا اوہ۔ اچھا، پہچان لیندی؟ جنت، گلے گل، پاپا۔ ادھر لے کے جائیں۔ سورج جی غروب ہو رہیا، بالکل درختاں دے نیچے پہنچ گیا سورج۔ تے بندے وی ساڈے چھٹی کر گئے نال جی، اسی وی چھٹی کر لئی۔ ہاں جی امی، صحیح ہے واش روم پلستر ہویا؟ کھرا میں کہیا اینا بہت آ، امی کہندے وڈا کرو۔ نہیں نہیں، کھرا اینا بہت ہے، وڈا کتھے کرنا آپاں۔ ہاں جی امی، نلکا جتھے موٹر سائیکل دا پہیا ہے نا، ایتھے کر کے نلکا لگے گا۔ ہاں ہاں، بڑے کپڑے دھونے، چھوٹے نلکے تے بندہ دھو لیندا بجلی، کیونکہ میزائل پمپ ہے نا، اوہ سولر تے اوہی چلنا، دو پلیٹاں تے۔ اک پلیٹ اپنی ویسے۔ ہاں۔ نہیں نہیں، بس اینا بہت ہے امی، تہانوں ایداں ہی لگ رہیا۔ چلو جی، گھر چلیں اب۔ لو جی، الحمدللہ سارے جی چلے گئے تے ہن ساڈی وی جان دی تیاری ہو گئی ہے۔ روٹی دا کی موڈ ہے مقدس؟ ہن پکانی چل کے؟ مقدس، میری صرف اور صرف پتلی تے بریک جیہی اک روٹی بنانی ہے، ٹھیک ہے نا؟ زیادہ نہیں بنانی۔ چلو میں تالے شالے لا کے آؤندا پیا، ہیں؟ تسی ہولی لوئے لوئے چلو۔ ہاں؟ اوکے، چلو۔ الحمدللہ جی، رات دا کھانا شانا اسی کھا کے ہٹے آں تے مٹھیائی جیہڑی ہے نا، اڈ لیا کے رکھی سی مہماناں واسطے، عید دا کر کے وی عید تے مہمان آن گے۔ مہمان آئے نہیں، مٹھیائی اودے ہی پئی رہی۔ میں کہیا چلو، مہمان نہیں آئے تاں چلو اسی تے فیر جیہڑے نا کھائیے، گھر دے وچ شے پئی ہے۔ تے نالے نا جی چکر لا کے آنے مکان تے، تے نالے کھاندے جاندے مٹھیائی۔ نالے واک وی کر لیندے آں، ہیں؟ ہاں جی، واک۔ کھانا کھان توں بعد واک تھوڑی کر لینی چاہیدی اے کہ نہیں کرنی؟ کرنی اے۔ کرنی؟ اس لئی تے باہر آ گئی۔ جنت سو رہی اے۔ ہاں، چل آ فیر، چھیتی آؤنا، دیکھ آئیے۔ دروازہ ادھر لگ۔ لائٹ جی اسی نال لے کے چلے آں، تسی دیکھو روشنی کنی اے۔ چن دیکھو کنا پیارا لگ رہیا اے جی۔ الحمدللہ جی، اسی لوئے لوئے اپنے مکان کول آ گئے تاکہ کھانا پینا ہضم ہو جائے۔ ایہہ کی اے؟ ایہہ تھلے رکھی ہوئی سی نا۔ ہاں، نہیں، ایہدی ہن ضرورت نہیں۔ گیٹ اج کھولیا سی تھوڑا جیہا، سویرے انشاءاللہ سارا کھولاں گے، نالے یوٹیوب فیملی نال شیئر کراں گے۔ انشاءاللہ۔ ہاں، چل آ جا۔ آہ نشان اے نا۔ او ایہہ رنگ اتوں ہونا، ایہہ تاں رف جیہا رنگ کیتا اتے۔ پہلے اوداں سی نا جداں اوہ چھوٹی گیٹی اے۔ پہلے جداں چھوٹی گیٹی اے نا، پہلے ایداں رنگ سی۔ فیر اوہ بارشاں دی وجہ توں اوہنے منڈیاں اپنے نوں کہیا بئی تھوڑا کو رنگ پیا تاں اوہ مار دے، فیر اوہناں نے آہ مار دتا رف جیہا۔ ایہدے تے رنگ اجے ہونا وا، رنگ ہوئے گا فیر سوہنا لگے گا۔ اوتھے اک مونوگرام لگنا، اوہ وی انشاءاللہ اللہ نے چاہیا تاں لگ جائے گا، نہیں تاں فیر ایداں ای چلے گا۔ انشاءاللہ۔ پردہ تاں بن گیا نا مضبوط، اللہ پاک نے پردہ دے دتا۔ زبردست۔ شکر الحمدللہ۔ ہاں۔